تھیا۔ تلو، میں چھوٹا لالا آہندا بھئی دودھ تھوڑا جیہا ودھا۔ اج 5 کلو پانی پایا، نہیں ودھدا۔ او تلو، ودھا ہویا اے؟ ہاں، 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 ودھا، ودھا۔ اے دس، او بڑ جاوی، توں تاں دودھ تے پانی میرا خیال اے ٹھوکی کھلا۔ نہ، نہ، نہ۔ تیرے تنجا تینوں آکھیا میں پانی ٹھوکی کھلا دودھ دے وچ؟ اے آ تو ہو گیا دودھ، دودھ تے او کیہڑی شے ودھا؟ ہیں؟ او کی شے اے؟ اس کائنے چو۔ او چڑیاں دا دودھ۔ چڑیاں دا دودھ تے مکس کروں اے؟ ہیں؟ اے مکس کروں؟ اوئے اللہ دا بندہ، چڑیاں دا دودھ تو سچا تھا لبھدا ہی نہیں، بڑا مند ہوندا، میں پا دے لائیں دے وچ رلاواں۔ ہلا ہک گل بھئی دس۔ چڑیاں وی او ہن جیہڑیاں ساتے اتھوں لبھدیاں ہی نہیں۔ ہاں، اے گل وی ہے، بہت اتھوں کی لبھدیاں نو۔ ہاں۔ تے میرا ککڑ تاں ویکھیا۔ تے مینوں اے دس، او چڑیاں دا دودھ تاں لبھدا کوئی نہیں، او کتھوں دودھ آ گیا جیہڑا توں پیا آہنا بھئی چڑیاں دا دودھ ہے؟ ہلا توں آیا تھی میں۔ ککڑ کتے ویکھے؟ اوئے اللہ دیا بندیا، اوہدا ساجد ناں ہے تے دلہن دا او پتر ہے۔ اچھا۔ ادے ہوندا ایتھے بیر والے تے پٹھاناں تولو۔ تے ہن او سعودی عرب ہوندا، ہن اوتھے او تتڑ لے دے جیہدے نال مٹی پٹیندے، توں نال سٹاؤں ہے۔ او بڑ جاوی، میں او ککڑ نہیں پچھیا۔ ہور؟ میں دھمی ٹوکرے دے ہیٹھوں کڈھیا ای اپنا ککڑ او۔ ہاں۔ او دے وقت نکل گیا، میں آکھیا۔ اے بلا خدا دی، تھباں والا تتڑ پچھدا وا۔ تھباں والا ککڑ میں تیتھوں پچھدا، مٹی والا نہیں پچھدا پیا۔ اچھا، اچھا، انج ہے۔ ایں تھوڑا جیہا باہر نکلسیں نا، ہاں۔ تے اس پاسے روڑی ہے۔ ہاں، ہاں۔ اوتھے ودون۔ نالے گل سن۔ ہاں۔ اپنے تتڑ نوں سمجھا۔ اوئے ہن حکومت بڑی سخت ہوئی ہوئی ہے۔ او ڈکیتیاں کریندا۔ ہیلمٹ دے پچھے بندیاں نوں اچھا چالان ہوندے پئے؟ ہوندے پئے نو۔ ہیں؟ ہوندے پئے۔ نشے والے نوں فیر ہوندے پئے؟ ہوندے پئے۔ ویچن والے نوں ہوندے پئے؟ ہوندے پئے۔ تے جیندا تتڑ اس آکھیا بے شرم ہوسی، مالک تے تتڑ دوواں نوں فیر ہوسی۔ اے تاں صاف ظاہر گل ہے۔ ہیں؟ اے صاف ظاہر گل ہے۔ جیویں آپ عزت دار ہیں، اپنے تتڑ نوں وی عزت دار بنا۔ تے ہن ککڑ کن مڑ سپیشل ہیلمٹ بنواواں؟ ہیں؟ او کیویں ہیلمٹ پا سکدا؟ ہیلمٹ نوں بنواونا لعنتیا نوں، میں دس تیرا۔ ٹوکرے نوں۔ ہاں۔ روڑیاں نہیں بھمدا۔ چلو۔ ہن اوہدے تسلی ہوسی، میں ویلا روڑیاں میں نہ پتا تاں تھا لو۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ یا تڑمے آ دیا، ہن نہیں منہ پیندا۔ دھمی پیسا او نویں تانیاں تر تے نہیں ویہدا پیا ہووے۔ دھپ تاں ہن نکلو کائے نہیں۔ کی ہے نا سکنا؟ دھپ نکلنی کوئی نہیں۔ تے ایدے ویکھے نا، اتے ای میلیاں چا کے رکھی کھلوتی، انہاں نوں دھو سٹیا ہا۔ انہاں نوں دھو سٹاں بھئی اے سکن ہی نہ۔ آ ویکھ، ابے نوں کتنی دفعہ منع کیتا بھئی ابا بوٹ نوں گندا نہ کیتا کر۔ ہن پٹھے باڑا والا کم ہویا، اس دا مڑ اے گوبر تاں لگنا ہویا۔ چلو تے او پئی آہندی ہے بھئی ہفتہ اک لگ ویسی، میری بہن اتنی کاہل نہ کرو۔ اونوں میں آکھیا بھئی کوئی مہمان آیا گیا سی، گھر وچ تنگ ہے، بسترے مینوں سی کے دے چا۔ حالے کوئی نہیں سیتے اس؟ نہیں، اجے اس کوئی نہیں سیتے، آہندی پئی ساڈی ہو گئی فوتگی۔ تے میں ادھر ودی رہی ہاں تے تاں اس وجہ توں دیر ہو گئی۔ میں اگے نہ آکھیا تینوں بھئی بالی اودے نہ دے۔ او انجے لارے لپے لائی رکھدی، او سورناں دے کم کرنے تے ساڈے کوئی نہیں کرنے۔ توں مینوں اے دس۔ ہاں۔ اے ساڈے اگے وی اسے سی کے دتے ہن، ہن وی اوہدے کول سیویندے پئے، دوئی تری وار تاں اوہدے کول سیویندے پئے۔ امی ہوندی آئی، امی سر دے اُتے بہہ کے تے کرا کے لے آندی آ۔ ہن اساں تے جانا چکر لا کے تے آ جانا، لارے لپے لائی رکھنے۔ اچھا چلو خیر ہے، ابا کدے؟ ابا کدے؟ ابے توں یاد آیا۔ ہاں۔ ابا تاں کوہر گھتی کھلوتا، اللہ دی قسم۔ کی کوہر گھتی؟ او شاید گنگا نہیں جیہڑا گوانڈی ساڈا نال والا۔ ہاں۔ او سر جاتی گھتی اس۔ ہاں۔ کاتوں؟ اوہدے کبوتر آ جاندے نے ادے۔ اچھا۔ تے او جاتی گھتی تے ادوں ہو کے، میں اونوں آکھیا، ادوں ہو کے آ جا۔ او مڑ آیا، میں اندر وڑی ہاں جھٹ۔ تے ابے اونوں مار مار کے اوہدی لڑی چا کیتی۔ ہاں، ہاں، 2 انچ جاتی گھتی دا گھتی پیا۔ ابے اونوں ماریا ہے؟ بہوں ماریا۔ میں مسے چھڑایا، میں اونوں آکھیا، توں جا کیویں جان بچا کے، کیہڑی کواں ابے چا کیتی۔ بندہ ہن ابے نوں کی آکھے؟ ابے نوں کوئی گل کر ہی نہیں سکدا۔ جیہڑا کوئی شوہدا آندا غریب، اسے دی بے عزتی، جیہڑا کوئی غریب آندا، اسے دی بے عزتی۔ ہن گنگے شوہدے نوں مارن دا کیہڑا تک بندا ہے؟ آہندا جاتی گھتی دا گھتی کیوں؟ ہن اسی جو گھر ودیاں۔ اکھے اوہدا کبوتر آیا، میں کہیا اوہدا کبوتر آ گیا، مڑ اوہ گل نہ اپنی۔ اکھے اوہدی کبوتری کیوں نہیں آئی؟ ایہدے کبوتر ہی ہوندے نے ایتھے۔ او کبوتر دا وی بنائی کھلوتا ہے۔ آہندا ہے بھئی کبوتری آوے، کبوتر نہ آوے۔ ابا ہے ساڈا وہمی۔ ہاں۔ ابے نوں وہم دی بیماری لگ گئی ہے۔ ہن ابے نوں کوئی گل اسی کر نہیں سکدے۔ کسے ٹائم نہ ابے نوں بہہ کے سمجھائیساں بھئی ابا اے کم چھڈ دے، چنگا کوئی نہیں تیری صحت واسطے تے ساڈے واسطے ہی۔ اگلے آکھسن بھئی دھیاں واقعی کوئی خراب ہن تاں اے بڈھڑے نہیں کریندا۔ اس دی عقل وچ کوئی نہیں آونی، اپنی دھیاں تے آپ پئیاں بدیاں لیندا۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام پتر، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک بنا میرا پتر۔ اور طبیعتاں شبیعتاں؟ اللہ دا شکر ہے، توں سنا؟ ٹھیک ٹھاک۔ میں ایویں دل کیتا، میں آکھیا میں جا کے چاچے نوں مل آواں۔ پتر، تیرا ہی تاں کبوتر نہیں اڈے ہویا، آئیں دے نال۔ نہیں، نہیں، نہیں۔ مینوں اک گندے بندیاں دا شوق ہوندا، مینوں ایہہ شوق ہی نہیں کبوتراں دا۔ ہور سنا؟ اللہ تے ٹور اگاں گھر چلیے۔ نہیں میرا پتر، میں اتھے کم ہے، میرا نال جیہڑا تینوں کم ہے، تھائیں دس چا۔ ایویں دل کیتا، اگاں پانی شانی پینے آں۔ نہ میرا پتر، آ موٹر چلدی پئی، پانی اک پینا، آ موٹر نہیں چلدی۔ رج پی، میں وی ہن پیتا، رج پی میرا پتر۔ ہور؟ ٹھیک ٹھاک۔ بھئی تیری میری ٹھیک ہے۔ ہاں، تے ہاں، کیہڑی لگی؟ نورو ہے۔ ہاں؟ نورو ہے، پھپھو ہے۔ دوویں ودھیاں۔ چلو ٹھیک، کتے جاؤں میں توں؟ نہیں میرا پتر، میں گھرے ہاں۔ اچھا۔ ہاں، میں گھرے ہاں میرا پتر۔ میں گھرے ہاں۔ ہور طبیعت دی سنا۔ میں اللہ آہندا نہیں پیا کھاک شاک ہوندی۔ میں کوئی نہیں کھاک، کوئی نہیں، میں صحیح ہاں میرا جے ہوندی ہے تے میرے کول اک نسخہ۔ تھیں گھر بہہ کے چا بنائی۔ پتر، راتی کھاک ہوندی ہے، جس ویلے بال سیں جاندے نا، مڑ منجی اگے رے بوہے نال گھس کے کھکدا رہیا تے پیا رہیا، حقہ پٹیا تے کھکدا رہیا تے پیا رہیا۔ پتر، ایہہ وی گل سمجھن دی ہے، ہیں؟ پارے دا پارا۔ ہاں، تے کھاک دی کھاک۔ میرا پتر، اکھیں تیریاں خراب ہوئیاں ودیاں نے، معلوم ہوندا۔ ایہہ دھوڑ گھٹے دے وچ ٹریکٹر دی ڈرائیوری کرنا۔ ہاں، میرا پتر۔ او ہل شل واہے تے اکھیں دے گھٹا۔ تے میرا پتر، چھٹے مارے کر اکھیں۔ ہیں؟ اکھیں تتیاں ہوئیاں ودیاں، چھٹے مارے کر پانی دے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے میرا پتر۔ آیا گیا ہی کدی نوں؟ نہ، میرا پتر گھروں ہی کوئی نہیں نکلن ہوندا۔ کدی آ گیا جانی؟ میرا دل آ جا، توں بھویا۔ تے ایتھے، اوہ بھاجیا پوترا ایتھے بہنے آ، دوویں پیو پوترا ایتھے بہنے آ۔ آندا پیا، چھوہر میرے نال ہے۔ تے او میں نہیں، نہیں، ایتھے 2 منٹ بہنے آ تے مڑ وگ جانے۔ بے ایمان۔ تیرے سچے منہ تہاڈا برادری دا لکھ دی لعنت ہی نے۔ گھر جب کے بند، ایتھے نہیں نہ کڑکڑ پمدی، ایتھے باہو، ایتھے۔ تیرے سچے منہ تہاڈا۔ تلو بھرا دے دس، اے تالے شالے مار کے تے کدھر آئے؟ ہر شام موڈھے تے رکھی کھلا۔ بس ساجد، او ساتھیا جیہڑا دانا پانی ہا نا، جی ہاں۔ او میں تہاڈے تول او ساتھیا چدھ لیا۔ اچھا۔ تے ہن میں جاندا پیا۔ تینوں پتہ ہے ماں جیندی آ نا، جی ہاں۔ تے او ساتھیا دھندی پتیندی ہا۔ تے ہن ایتھے میرا ساتھیا برادری دا تاں بندہ رہ تو انہاں دیا۔ ٹھیک ہے۔ اماں مرن لگیاں آکھیا بھئی توں انج کریں، بھوانے ودھ جاویں۔ ملندی اوہدا ناں ہی، او تیرا ماما ہی۔ اچھا۔ تے اماں اوہدے نال تاوڑی ہوئی آ، اماں تے اس سیتا نتھال۔ اچھا۔ اماں بھائیں تے پیتے بوہے تے دئی تھا نا۔ تے اس مینوں آکھیا میرے مرن توں بعد اپنے مامے تول ودھ جاویں۔ تے میں ہن اے دنے شنے تے ساز لے تے اپنے مامے ول جاندا پیا۔ ہن میں اتھے کی کرنا؟ اے لمبراں دا ٹوٹھا ہا، او ساتھیا تالا مار چھڈیا۔ تے ہن جا انہاں نوں چابی دے تے اللہ اللہ تے خیر صلا۔ ہن میری گل سنو۔ گل تاں بڑی چنگی، کیونکہ ماں پیو جیہڑا حکم دیوے نا، انہاں دا بندہ ٹال نہیں سکدا، کیونکہ مڑ بعد دعائیں دیندے نو۔ گل توں وی صحیح کیتی ہے۔ اے دس، او تیرے ساڈے اتھے چون وقت گزریا، چون ٹائم پاس ہو گیا۔ تے ہن میں تے اس گل دا بڑا افسوس پیا لگدا ہے، توں سانوں اکلے مکلے چھڈ کے توں وگا جاندا۔ چلو، ہک کم میرا یاد رکھیں۔ دسو۔ جمعے رات نوں نا، ہاں۔ جا تے نا میری ماں دی قبر تے، ہاں۔ پھل شل وی سٹیں، ہاں۔ تے پانی شانی وی جا تے نا اتے تراو چھڈیں۔ او تاں پھل تھر وی دیویں۔ او تاں جیویں بھرا حکم دیوے، کیونکہ او ساڈا ہی بزرگ ہے تے تیرا ہی بزرگ آ۔ ہاں۔ او میں لازمی جا کے کریساں۔ تیری مہربانی۔ تے باقی میری گل سنو، ہاں۔ تینوں کسے چیز دی لوڑ بنے، ہاں۔ کسے وقت وچ، تو میں لازمی یاد کرنا، میں انشاءاللہ جتھے گیا میں بنا دیساں بھرا دے مگرے۔ چلو ٹھیک ہے، رب راکھا۔ ٹھیک ہے، اوکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھیا، اے بھوانا تیرے پاسے؟ اپنے کھلوتا۔ اپنے کھلا؟ ہاں۔ اچھا، اے دسو بھئی، میں ملندی دے گھر جاونا۔ ملنگی دے گھر تاں اج تک کوئی بھی نہیں گیا۔ کیوں؟ تو جیہڑا گل دساں۔ دو بندے گئے ہاں۔ ملنگی دے گھر۔ ہاں۔ پہلے ہک گیو ہئی، ہاں۔ کوئی رشتہ دار آس، ملویر، پھپھیر آ، ہاں۔ اوہدا کوئی چھوہر آ۔ ہاں۔ دمی او چھوہر دی لت لبھی وی، ہاں۔ بڑا سنبھالا۔ لت لبھی؟ ہاں، جوگر بوٹ اس پائے ہوئے ہن۔ ہاں۔ ہک لت اوہدی نہیں لگدا، اوتھے لبھی آئی آ۔ ہاں۔ ہک او پر تے ملندی آدم خور ہے، کھا جاندا بندے نوں۔ ٹوک کے سٹ سٹیندا۔ عادت ہے شروع توں ہی۔ اوہدیاں دھیاں جوان ہن۔ ہاں۔ توں وہم ہے بھئی جیہڑے بندے میرے گھر آندے، میریاں دھیاں کان آندے۔ توں سنا، ہاں۔ توں سنا، موڑے کئے ہوئی۔ ہاں۔ او وی لگدا بھتریا سو۔ محمد نام مینوں بڑا یاد ہے۔ ہاں۔ گنے ہی نہیں نا، تے ساگ ہے۔ ہاں۔ میں وی گنے تے ساگ اس موڈھے دھرے ہوئے۔ ہاں۔ سوہنا کھسا پایا ہویا۔ ہاں۔ سوہنا لاچا بنھیا ہویا۔ کڈھائی والا۔ ایس رنگ دا چولا اس پایا ہویا۔ ادھا دل سر دل متا۔ ادھا دل تول۔ اس آکھیا، بھتریا ہورا پٹھے تے ٹکا۔ ہاں۔ او پٹھے ٹکاون لگ گیا۔ ایتھوں دی نپے اس نے، ایتھوں۔ ہاں۔ اونوں وچ مشین دے دے اتوں۔ بلا خدا دی۔ بندے نوں مار چھڈیندا۔ ہاں، گنے چون لئی۔ ہاں۔ گنے چون۔ تے توں جیہڑا نا، ہاں۔ گنے۔ ہاں۔ آ بالاں دے چاؤ، بال پروں کھلوتا ہی۔ ہاں۔ ساگ پر اتھے سٹ چا۔ تے دسو، بھئی پچھوں تیرا کی دسیے جے فرض کیتا تو میں تینوں مار سٹے۔ ہاں۔ تے پچھوں پیو دا ناں، پیو ہی، او دا ناں دسو، کسے بھرا دا ناں دسو۔ اچھا، میں انہاں گھر تے تھے؟ اے سامنے گھر، اللہ میرے تو، اسی نیڑوں ہی نہیں لگدے۔ انج آکھے، تے میں تیرے نال رلیا جانا۔ نہیں، نہیں، ہاں؟ توں اے دندے وی لے جا۔ ہاں۔ تے ساگ وی لے جا۔ نہ بھائی، لے جا۔ نہ، او گل تاں سن۔ آ جو میں دنداں تے ساڈا والا ٹوک چھڈیندا۔ ٹوک سٹیندا۔ ہائے، توں لے جا۔ میں تے لئی جانا۔ تے پیو دا ناں چا دسیا، تینوں اپڑاونا وی پوندا ہے۔ سادت۔ سادت۔ چلو ٹھیک ہے، جا۔ ماں صدقے، پتہ نہیں مڑ ٹکرنا وی ہے کہ کوئی نہ۔ ہاں، ٹھیک ہے، جا۔ تے ہن تھوڑا میں تے طرح ہن جاندا ہاں، جیویں دسیندا پیا ہے نا، سوہنیاں مسیریں میریاں۔ ہاں، ہن جاندا ہاں، جیویں پیا آہندا ہے نا، بئی بہوں سوہنیاں اوہدیاں دھیاں۔ ایہدا مطلب ہے ملویری میریاں سوہنیاں۔ پر ہن انج ہو تے جانا، بھئی کم والا بن تے جانا، رشتہ داری دا ناں ہی نہیں میں لیندا۔ او چھورے، او تماکو مروڑ کے گھتی چس نہیں راہندی۔ ابا، تیرے وہم دا نا کوئی علاج ہی کوئی نہیں۔ روزانہ ایڈا سوہنا حقہ میں تینوں دھر کے دینی آں نا، کوئی نہ کوئی وچوں نقص کڈھی کھلوتا ہوندا ہے۔ راتی بکھایا ہو؟ السلام علیکم۔ میں اندر آ سکدا؟ ایں، ایں، ادھر میری گل سن۔ ہاں، آ سکدا۔ میں پچھنا ہا بھئی، تانوں تو کم والا بندہ چاہیدا ہے۔ مڑ میں تینوں دسنا، جا تھوڑے گھر جا۔ ابا۔ او گھر جا۔ ابا، پچھ تاں لے۔ او پچھ لینا۔ ہن دس میرا پتر۔ ہیں؟ اینوں کھلو آئی، تے ہن دس میں۔ متاں تے کم دھندے والا بندہ چاہیدا ہووے۔ کم دھندے والا؟ ہاں۔ توں کریندو نا؟ ہیں؟ توں کریندو نا؟ پٹھا بھاڑا کرے نا۔ میں پانی پی لواں۔ او پتر، ایتھے مر کے کھلو۔ پانی تینوں ایتھے نلکا لوا دینا، میرے نال گل کر۔ پہلوں تھلے پانی تے لگدا پیا۔ میں ٹر ٹر تے تھکا ہویا۔ ٹر ٹر کے۔ کی ناں ہے تیرا؟ میرا ناں ملنگی ہے۔ ہیں؟ ملنگی۔ ملنگی؟ ہاں، ملنگی۔ پانی پی لواں۔ اوئے، اک منٹ، میری گل سن۔ میں تینوں پانی پینا۔ ایتھے 2 منٹ باہر آ، پانی میں لایا میں۔ اچھا، او کم والی تاں مڑ گل دسو۔ کم آ رکھنا ہے میں بندہ۔ ہاں، میں رکھنا۔ او پتہ ہے کی اسی مہینہ دینے آں؟ میں مہینہ تے روح رکھدا۔ ہاں۔ سال تے۔ ہاں؟ سال تے 12 خروار دانا۔ ہاں۔ اک ڈال ڈھور بنھ لا۔ ہاں۔ یا قلعہ زمین دا لے لا، ہاں۔ گڈن دا۔ اچھا۔ سال کرنا، سال توں بعد میں تینوں دینی۔ چلو ٹھیک ہے۔ ایہہ ڈھور ہے؟ آہ ڈھور ہے، آہ ڈھور ہے۔ ہاں۔ تے آہ کھوہ ہے۔ اچھا۔ آہ موٹر لگی ہوئی ہے۔ اچھا۔ اوپر سولر پلیٹاں۔ ہاں۔ سارا کجھ VIP۔ تاں دا جوٹھا تاں نہیں پیندا چاچا؟ کیویں؟ تاں دل بندہ ساہی نال تریندا۔ تے ساہیاں شروع ہو دیا۔ چلو انج کر، میں اتھے بیٹھا۔ ہاں۔ ناشتہ لے کے آؤ۔ 12 پھلکے، دو مندر دہی دے، دو جگ لسی دے تے تھرماس چاہ دا۔ ہنے لے کے آؤ۔ ہاں، کی ہے؟ کی ہے دس؟ اے کون آئی؟ اوئے، نوکری تے بندہ رکھیا ای میں ہن۔ اچھا، نوکری؟ اک میری گل سن لے۔ ہاں۔ بندہ ہے نوکری تے۔ ہاں۔ اے فتلا۔ تیری گل دی سمجھ تانوں کائنی آونی، میں نہ آونی۔ خبردار جے گھروں باہر نکل جا۔ اوئے ابا، کجھ نہیں ہوندا، اگر سمجھاونا پئے گیا تاں سمجھا لیساں میں۔ میں نکا، میں نہیں سمجھا سکدا۔ میری اکھیں خراب ہن، میرے کن لورے ہن، میں نہیں سمجھا سکدا۔ ٹھیک ہے ابا، کرو اپنی مرضی۔ چھوری، اوئے حال میں کی کراں؟ اینا چھوری نوں مینوں کٹنا پوے۔ گل آئے پے نا کڈھ، سو کتا بلا آمدا ہے۔ اک کتا آیا ہے بلا، کم ونجا گیا ہے۔ ٹرالی لے لینی یا ریڑھی لے لینی؟ ہاں، اے تاں تیری گل صحیح ہے، میں مسے لے کے آندی پئی ہاں اے وی۔ ابا مینوں آکھ تے چھڈ، میرے توں نہیں اے کم ہوندے۔ ہاں، میں وی ناں بناون واسطے نکی جہی دھریک لیاندی۔ مینوں پہلے اے دس، ابے تینوں آکھ کیویں لیا بھئی باہر جا کے ڈھنگور لے آ؟ او آندا تاں کوئی نہیں، پتہ نہیں اج کیویں آکھ چھوڑیا سو۔ ایتھے اے نکر تے تاں ہی تاں رکھی ہوئیاں، دور نہیں رکھیاں، پتہ ہے نا۔ نکی جہی ہو کے تے ڈھنگور دھریکی بنی ہے۔ ہلا، اے میرا مذاق بنیندا پیا؟ مذاق نہیں بنیندا پیا۔ ہلا، تریے دیہاڑ دا کدے آں بھائی، شکل نہیں وکھائی۔ کیہڑے کماں چ رجھا ہویا؟ میں کوئی نہیں رجھا ہویا۔ ہور؟ تیرے پیو ایتھے موٹر تے کھلوتا۔ میں ادھروں آیا، میں بڑا آکھیا، چاچا گھر جانے آں، پانی پیونا ہے، میں سٹوں۔ اس موٹر توں پانی پی رہا، ایتھے ہی بہہ کے جیہڑی گل کرنی۔ ہن کی دساں بھئی تیری دھی کان کی رہندا پیا۔ اس نوں کوئی کم ایدے چ گلے وی لا کے پروں ہو کے آ جاوے، تینوں میرے پیو دا تاں پتہ۔ سارے تھے نوں دریا توں تسیاں لے کے آ جاوے، اک ادھ بندے نوں نہیں۔ اے تاں تیری گل ہے۔ بہوں وہمی۔ تے پر تیرے کول وی مڑ ہین کوئی نہیں چترائیاں؟ چترائیاں ہین، پر او بڈھا بندہ ہے۔ او ڈھیر چتر باز ہے میرے نال۔ اے تاں گل واقعی منن دی۔ او تاں سانوں وی نہیں کسے سائیڈ تے لگن دیندا۔ تے نالے ہک ہور گل دساں، اسی تاں اے سوچ سوچ کے دوویں بھیناں حیران آں کہ ساڈے پیو دا عقل نکل تاں نکل کے گیا، کیویں گیا؟ گھر دے وچ اک بندہ اس رکھ لیا ملازم۔ بندہ؟ ہاں۔ کیہو جہا بندہ؟ کیہو جہا بندہ ہے؟ ایمان نہ تھڑک جاوے تیرا۔ استغفار، توبہ، توبہ، میرا ایمان کیوں تھڑکے؟ او جیہڑیاں گھروں کدی نہ نکلے نا۔ جیہڑا میرا اگے تھڑک گیا۔ گل سنے نا، جیہڑیاں گھروں کدی نہ نکلے، انہاں نوں جیہو جیہا گھر جڑ جاوے نا، او پگ جاندے۔ ویسے نا، خدا دی قسم، بہت بے عزتی کردا ہے میری۔ کس ویلے کیتی؟ کی میں غلط تینوں نظر آندی آں؟ میں تاں نہیں اوہو جہی نظر آندی آں۔ جیہڑی 2.5 فٹی ہووے نا، اوہ ہی تلکن۔ میں 2.5 فٹ دی آں؟ اور ویسے گل کیتی ہے 2.5 فٹی۔ میتھوں نکی آ جیہڑی اوہ پہلیاں دے گھر دے رہندی ہے، اوہ میرے چ آندی ہے۔ مینوں اوہدے نال کی؟ میں تاں اچی جتیاں وی نہیں پیندی۔ اوہ تے ایڈی ایڈی جتیاں پا کے ٹردی، تاں وی میرے توں نکی لگدی ہے۔ بھاویں تعلیم چنگا لگنی۔ اچھا میری گل سن۔ تھتھلا تے نہیں؟ ہاں، ہاں، تینوں کیویں پتہ؟ بیڑی تے بڈ گئی۔ ہاں۔ بچی رہویں۔ کیوں، کی ہے؟ جیہڑی میں گل پیا کردا۔ اوہ ہلکا ہے؟ اوہ ہر بندہ ہلکا، ہلکا اوہ نہیں جے رات نہیں۔ مینوں تاں لگدا توں تاں میرے پیو نال وی ڈھیر شکی ہے۔ میرا پیو تاں کی شکی، توں اس توں وڈا شکی ہے۔ اس پتہ نہیں کیویں رکھ لیا، اللہ نے اوہنوں ایمان دے چھوڑیا، اس کوئی ملازم گھر دے وچ۔ تینوں وی رب ایمان دتی رکھے تے تینوں آکھیا تھڑکی کوئی نہ۔ میرے کول الحمدللہ ایمان ایمان ہے۔ نہیں تاں اگے نالوں میں فوٹے۔ تیرے نال میں کی حج پئی کرینی آں؟ تیرے نال رل جاواں تاں مڑ نیکی، کسے ہور نال کراں تاں گناہ۔ اچھا، ڈنگو سٹ کے آویں، میں اتھے ہی بیٹھا۔ ہن مڑ ہٹ کے آ، ابے کوئی نہیں آون دینا۔ اوئے ابے دا پرا منہ ہووے، تورا تلکا آیا۔ ہاں، توں آ نہیں سکیا تے میں آ جاواں، وڈا سیانا۔ توں لگ گیا نہیں، توں لگ وی جانا۔ ابے مینوں مار چھوڑنا۔ پانی نالوں لے کے پراں وگ جا۔ کمینی نہ ہووے، تاں سر چڑھی رہندی ہے۔ ہیں؟ پراں ہو جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایتھے کیوں آ کے بہہ رہیا ایں؟ ہنے میرا پیو آوے سی، اس تیرا ستیاناس کر چھوڑنا۔ ایہہ تیرا پیو ہے یا تھانے دار ہے؟ ایہہ تھانے دار باقی کوئی رعایت کرے نا، میرا پیو رعایت کوئی نہیں کریندا۔ گل سن۔ ہاں۔ ایہہ جو سکھیا تسی 70-70 سال دیاں ہوئیاں بیٹھیاں ہو۔ ہاں۔ تے تہاڈے پیو نوں احساس تہاڈا کوئی نہیں ہوندا پیا؟ ہائے، ساڈے تاں دل دے ارمان دل دے وچ ہی رہ گئے۔ کی کریے، باقی اوہدے غصے نوں ویکھیے کہ اپنے شوق ویکھیے؟ تھوڑے تھوڑے جیہے ارمان میری جھولی چ دسو، میرا دل ہے۔ توں تاں میرے کول ارمان منگدا بیٹھا نا، جھولی چ گھس چا، تے میرے لگ گیا نا پیو نوں پتہ، تے اس ارمان تے ہر شے گنڈا والا کر کے تے منجی ویکھی۔ نہیں تے تسی بولیاں جمیاں، پیو تہاڈا پرنیا ہے تے تاں تسی جمیاں۔ ہن پیو تہاڈا اس واسطے انہاں دلاں تے کیوں لگا ہے؟ میری ماں نوں ٹوپی والا برقع کریندا ای، جیہدے وچ نکے نکے سوراخ ہوندے آ۔ اے بلو خدا دی، جیہڑی او پٹھان جالی والا کریندے آ۔ جالی والا، او آہندا ای ایڈیاں تے ویکھیا ہی کوئی نہ۔ اچھا۔ ہاں۔ میں تاں سنیا تیرا پیو حویلی توں تاں نہیں لدھن دیندا۔ او چڑی نہیں پھڑکن دیندا تے توں کاں وی گل کریندا ہے۔ ماشاءاللہ، تہاڈے ہتھ ہے نا، بہوں سوہنا سالن پکا ہویا ہوندا۔ راتی تساں پکایا ہویا نا آلو تے مصری۔ تے انج معلوم پیا ہوندا جیویں دیسی تتڑ پھتا ہویا۔ نام ہی تہاڈا بہوں سوہنا ہے، ماہنور۔ اچھا، ہن میرے بارے کی خیال؟ کیا مطلب؟ میرے مطلب ہے تندوری تاؤ ہو یا توئی نہ وے، روٹی پانی دا تھی تھا۔ تیرے بارے بہت اچھا خیال رکھیا ہویا میں۔ ہن آ چاول بناونے، آج تندوری شندوری والا کام کینسل۔ ٹھیک ہے؟ اماں دسیندی آ مینوں۔ ہاں۔ بھائی، تینوں جدوں وی پرناونا ہے نا، ملویر نال پرناونا۔ ملویر نال؟ توں پرنیندا کیوں نہیں ہو؟ ہاں؟ کوئی ویکھ مامے نوں آکھ میں تینوں دیوے، تیرا خاندان ہے، تیرا ماما مر گیا، کوئی ماما ہے نا تیرا؟ اے صحیح، مویا لکھے۔ مویا لکھے؟ ہاں، گل بڑی لمی ہے۔ ہاں۔ ایتھے دس وی نہیں سکدی۔ اے بلا خدا دی، تتڑ جیہڑی ہے، اس تتراں دے وچ جائے نو۔ وے تتراں دے نہیں، او ذات تل پوی۔ ہاں۔ اے اوویں گدرے گدن، ویکھ تاں سہی کیڈے سوہنے سوہنے۔ اللہ تو گل کراں۔ ہاں۔ جدوں توں پرنی بنائے نا، ہاں۔ انجے تیرے بال ہوون، ہوون اتی باوی تیرے نال نا۔ وے، وے سنجے آ، ہاں۔ اکی باوی او ککڑ اے، میں انسان ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ چلو میں جانا، او نہ تیرا پیو آ جاوے تے مینوں ہی پھوڑ والے تار چھڈے۔ ہاں، ایتھوں پیون والی گل کر۔ چلو۔ اپنا دھیان رکھیا۔ ٹھیک ہے۔ میں تاں اپنا دھیان رکھساں، رکھساں، توں اپنا دھیان رکھ۔ جے اگے میرے ابے نوں پتہ لگ گیا کہ توں میری دھی کول ٹھک ٹھک کے بہنا ہے، اس تیرا دھیان انج رکھنا، توں ساری زندگی یاد کریسیں۔ مٹر والے چاول مینوں تاں بہت پسند ہے۔ مینوں جدوں جس دن پکن نا، اس دن نا مینوں اتنی خوشی چڑھی جاندی ہے نا، اج آلو مٹر والے چاول پکدے پئے۔ صحیح گل ہے، میرا اپنا بڑا دل کریندا ای۔ تے گل سن، او جیہڑا کم والا نہیں ہے، او سی اگلے دن مینوں گل کیتی آ کہ آلو مٹر والے نا مینوں چاول بہوں پسند ہن، تے میرا دل آئی کہ چلو بنا لینے آں، او وی غریب کھا لیسی، اوہدی وی دل دی خواہش پوری ہو جاسی۔ او شودا غریب ہے نا بہوں۔ ہلا مینوں اک گل دس میری بہن۔ ہاں۔ میری نکی بہن ہے، کوڑ نہ ماری نہیں۔ اگے وی توں مینوں ہر گل کردی۔ مینوں جیہڑی تیری اکھی ہے نا بالی، ہاں۔ اے بڑی ہورویں جی لگدی پئی تے جیہڑے تیرے قدم ہے نا، اے وی ہن بڑے تھرکدے نے۔ مینوں اے دس، سچی سچی دس، اے جیہڑا چکر ہے اس دے نال، کھاون پیون دا توں بڑا اوہدا خیال رکھدی ہے، ہر چیز دا خیال رکھدی ہے، تاں او کم والا۔ تو اے ہن کیہڑے شوق ہے؟ گل سن، ہن توں اے گل اگر چھیڑ ہی لئی ہے نا، میرا دل نہیں کریندا کہ میں اپنی بہن کولوں لکاواں۔ بالی، مینوں نا اوہدے نال پیار ہویا، پتہ مینوں بہت چنگا لگدا ای۔ تے میں میرے ربا، توں مرنا تاں نہیں؟ اس وچ مرن والی کیہڑی گل اے؟ ہائے ہائے، تینوں ابے دا کوئی نہیں پتہ ہوندا۔ کاتے کاں نہیں بہن دیندا تے توں نہیں، مینوں اوہدے نال پیار ہو گیا۔ کر نا، ابے نوں لالچ دے نا، ابے نوں آکھ کے تے رشتہ کرے نا تے ساری زندگی ایہہ کم کریسی۔ نہ بھائی۔ بہوں پیار ہو گئی اے۔ ہاں۔ سچی؟ سچی مچی۔ ہاں۔ اوہ وی کردا؟ تے ہور؟ اوہدے کیتے توں علاوہ تے نال ٹری ودی آں۔ تے اوہ شادی کرسی تیرے نال؟ تے نہ کرسی، انھا کی منگے دو اکھیں۔ گل ایتھے تائیں اپڑی کھلوتی تے مینوں پتہ ہی کوئی نہیں۔ ہلا میں تیرے پر کردی تاں ہاں، رسک لینی آں۔ ہاں۔ چھوری دسنی لکڑی نوں۔ ایہہ حال آلی یار انہاں دی۔ ابا۔ ہاں میرا پتر۔ اک گل کرنی آ تیرے نال۔ سب توں پہلے میری گل سن۔ ابا توں۔ اک تاں جیہڑا کم آ نہیں ودا نوکر آ ساڈا کم والا۔ ہاں، ہاں۔ اینوں روٹی گنھ کے نہیں دیونی گھیو نال۔ کیوں ابا؟ او چپ، جیہڑی میں پیا گل کرینا تے دوآ۔ اچھا۔ جس ویلے دی اکھ چ کجل ویکھیں۔ اچھا۔ یا آپ اوہدے منہ تے کڑکار دیویں، یا مڑ مینوں دسیں، میں اینوں مار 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 ابا، اوہدے کجل دا تینوں کی بھار ہے؟ اوہدی اپنی اکھیں تے اپنی کجل پیندا، ساڈا پیندا؟ گھر چ نہیں کجل پا کے ٹریندا۔ ہاں، ہاں۔ ہائے ہائے، پتہ نہیں تہانوں کیہڑی بیماری ہے۔ چل ابا، ہن تہاڈی گل پوری ہو گئی ہے؟ ہاں، ہو گئی ہے۔ میں ہن کراں گل ابا؟ کر۔ ابا، اوہ جیہڑی ماہنور ہے نا، ہاں۔ تے تلو، اوہ دونوں اک دوئے نال نا پیار کردے نیں۔ بکواس بند۔ پیار کرن دے، میں انہاں دی گوگل سیک لینا۔ سمجھ آئی؟ ابا، شادی کرا دینے آں نا انہاں دی۔ چپ کر۔ شادی کراں تے میں ہن جا پچھنا۔ ابا، گل تاں سن لے پوری۔ اوئے ہاں، ہن جیہڑا ٹھل گیا، ایہہ تپ گیا، ہن ماہنور نوں دسدی آں۔ ابے نوں آ جانی آں، اج پہلے نا ایہہ چاول ہی چھڑا کے لایا۔ بندہ پکا بندا، چلو کسے ٹائم نہیں سبزی ہوندی، کسے ٹائم روٹی نہیں پکائیندا، چاول بندہ بنا لیندا۔ ایتھے گل سن، انہاں دی بیڑی بوڑ۔ نی کی ہویا ای؟ جیہڑا توں مینوں آکھیا ابے نال جا کے گل کر۔ ہاں۔ اوہ کسے دی سندا ہے بھلا؟ نہیں۔ اوہدے نال میں گل کیتی، ہالے اس پوری سنی وی نہیں۔ ہاں۔ اوہ بھج گیا ہن گھڑن واسطے تلو نوں۔ تلو نوں؟ ہاں۔ اوئے اللہ۔ ہن تلو دی خیر کوئی نہیں۔ نہیں، اللہ خیر کرے، وڈی بہن ہے، دعا منگ چا۔ میں منگاں، میری دعا ڈھیر اثر ہے۔ توں اوہنوں کیویں کر تے گل کیتی آئی؟ میں کیویں کر کے گل کیتی؟ گل سن، توں اتھاں ہی کھلو، میں ویہنی آں۔ ہاں ٹھیک ہے، توں جا، مگر میں وی آونی آں، چل دوویں رل کے جانی آں۔ چلو باجی۔ اور ہاں۔ توں ہی پھر آ۔ گل تاں سن میری۔ اج میری گل تاں سن۔ میں تے پچھ لے۔ ابا، اوئے ابا، اوئے ابا، میری گل سن۔ پاگل ہو گیا۔ ابا، گل کر۔ ہیلو، ابا، چپ کر، اک منٹ، صبر کر نا، اک منٹ ٹھہرو نا۔ اوئے، اک منٹ چپ کر نا۔ اوئے، آ چھڈ بابا، اک منٹ چھڈ۔ بے غیرتا۔ او میری گل سن، توں چپ کر نا۔ ایہہ دسو، پہلے تاں توں مینوں بھائی اتھوں آون لگیا، توں مینوں بھلا کی آکھیا، میں مامے دے گھر جاندا پیا۔ تے ایہہ بوٹھوڑ تینوں کیوں مارن لگو یا؟ میری گل سن لے ہن، میں تینوں وگاونی اے چباڑ تے تیرے داند سارے باہر۔ ساجد، دوبارہ ایہہ گل نہ کریں میرے مامے نال، میں ناساں توڑ چھڈساں اوہدیاں۔ ماما؟ توں کون ہے؟ میں تیرا ماما کدوں لگنا؟ میں ستاں دا پتر ہاں۔ ستاں دا پتر ہے؟ اوہ ستاں جیندا توں نتھل تار چھڈیا تے ساری عمر اوہ تیرے بوہے تے نہ آئی۔ میری ماں مرن لگیا مینوں آکھیا بھئی اپنے مامے ول ودھ جاویں۔ میں تاں مامے دے در راہن واسطے نوکر بندے ہم۔ پتر، مینوں معاف کر۔ میری بہن دا پتر میرا بنیا۔ ٹھیک تے ہن میں جانا، میں ویچ لیا اپنا۔ کدھر جاؤں میں؟ میں اتھے کی کرنا؟ کیوں؟ اے نورو، تینوں پرنا کے دساں۔ مینوں بڑے توں کی شا، کشا ہے؟ واہ بھائی واہ، واہ تیری قسمت بھائی ڈال۔ پکی گل ہو چلی، اگلے جمعے نوں تیرا نکاح ہے۔ آ ساجد، اسی جنج لائے تے اساں۔ ہاں۔ پترو، ایہہ میرا بنیا ہی۔ ستوں دا پتر ہے۔ ساری زندگی شودی نوں میں بھار دتا، اوہدا ایہہ بھار ہی رہ گئی۔ اوہدا پتر ہے۔ اچھا، آ ابا، گھر چلیے۔ اچھا، بھاجیا یار۔ کڈھ سٹیا نے۔ چل۔ کڈھ سٹیا نے۔ تینوں کڈھ چھڈیا نے۔ تینوں ملنگی۔ ہیں؟ تینوں ملنگی۔ او چاچا، تڑ سی چھڈنا نے۔ اگلے جمعے تے میری شادی ہے نورو نال۔ کیہدے نال؟ نورو نال۔ ٹائم کوئی نہیں، سانوں جاون دے۔ ہاں؟ میں وی سری رلدا۔ ہاں۔ تے میری پر پھپھو نال کرا چا۔ او تیرا بیڑا بڈے۔